قرآن بھی پاک ہے، نبی دی حدیث بھی، او بولو نبی دی حدیث بھی، پیغمبر دی زبان بھی، صحابہ دی زبان بھی پاک ہے۔ اگر لفظ عشق پاک ہوتا، اگر لفظ عشق چنگا ہوتا، اللہ پاک اپنے قرآن کے اندر بیان فرماتا، اللہ پاک اپنے پیغمبر دی زبان سے ادا کراتا، نبی دی حدیث کے اندر آ جاتا۔ اور لفظ عشق ایڈا پہ خدا لفظ ہے، اینو قرآن میں بھی تھا نہیں ملی تے حدیث میں بھی تھا نہیں ملی۔ کہ تسی کہو گے محبت تے عشق دا فرق کی ہے؟ محبت تے عشق دا فرق یہ ہے، محبت ہوندی ہے دونوں پاسے تے عشق ہوندا عشق ایک پاسے ہوندا تے محبت دونوں پاسے ہوندی ہے۔ میں کہنا مینوں اپنی امی نال بڑی محبت ہے، کسی نوں اعتراض تے نہیں؟ کوئی ہے دنیا دے اوپر مسلمان جڑا یہ کر کے مینوں اپنی امی دے نال عشق ہے، اپنی بہن دے نال عشق ہے، بیٹی دے نال عشق ہے؟ کوئی کہہ سکتا ہے؟ میں کہنا مینوں اپنی امی دے نال محبت ہے تے میرے دوستو میں اپنی امی نال اونی محبت نہیں کر سکتا جتنی میری امی نوں میرے نال محبت ہے۔ جنی میری امی نوں میرے نال محبت ہے، میں ایندی اپنی امی نال محبت بیٹا اپنی امی نال اوناں پیار نہیں کر سکتا۔ اگر کوئی بندہ کہندا میں کہنا مینوں اپنی بیٹی نال محبت ہے، ہو سکتا میں اپنی بیٹی نال اینی محبت نہ کر سکاں جنہ میری بیٹی نوں میرے نال محبت ہے۔ میں کہاں مینوں اپنی ہمشیرہ نال محبت ہے، ہو سکتا میری محبت اتنی نہ ہوے جتنی میری ہمشیرہ نوں میرے نال محبت ہے۔ محبت ہوندی ہے دونوں پاسوں تے عشق ہوندا عزیز مصر دی بیوی نو عشق نے کھود لیا۔ جناب یوسف علیہ السلام نو ویکھیا تے اندر لے گئی۔ رب دا قرآن بیان کردا ہے، اندر جا کے کہن لگی ہئی تالک۔ انج سمجھو عشق ہوندا نکاح نال تے عشق ہوندا نکاح تو بغیر تے محبت ہوندی ہے، محبت ہوندی ہے اصول نال تے عشق ہوندا بے اصولا۔ وہ کی شعر پڑھتے ہیں تے عشق نہ ذات ویندا نہ بات ویندا ککھ نہیں ویندا، عشق ہوندا اندھا جتھے پہ جاوے۔ اللہ پاک عشق دی لعنت تو محفوظ فرمائے۔ اسی محبت کرنے ہاں، اپنے اللہ نال بھی محبت کرنے ہاں، نبی پاک نال بھی محبت کرنے ہاں، قرآن نال بھی محبت کرنے ہاں، نبی دی حدیث نال بھی محبت کرنے ہاں تے آپس وچ بھی بولو آپس وچ بھی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تدخلون الجنۃ حتی تؤمنوا ولا تؤمنوا حتی تحابوا اولا ادلکم افشوا السلام بینکم۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تدخلون الجنۃ حتی تؤمنوا، تسی انہاں چر جنت وچ نہیں جا سکتے جنہ چر مومن نہ بنو۔ لا تؤمنو حتی تحابوا، آقا فرماندے نے اس وقت تک تسی مومن نہیں ہو سکتے جنہ چر آپس کے اندر محبت نہ کرو۔ نبی پاک نے کی فرمایا کی کرو؟ لفظ عشق کتے بھی نہیں آئے گا۔ عزیز مصر دی بیوی نے دیکھا جناب یوسف علیہ السلام اندر لا گئی، اندر جا کے کہنے لگی ہے تالک۔ میں یوسف ایک بار تے میرے ول تک تے جناب یوسف علیہ السلام فرماتے نے بی بی میں تیرے ول تکاں کہ اپنے تکن والے ول تکاں۔ اینے اپنے بت دے اوتے کپڑا پا لیا۔ جناب یوسف علیہ السلام فرماتے نے بی بی ایک ہی کیتا ہی، آکھن لگی اے میرا معبود ہے تے جو میں کرنا چاہنی ہاں مینوں اے دے کول شرم آندی ہے۔ جناب یوسف علیہ السلام فرماندے نے بی بی تینوں تے پتھر دے کول شرم آندی ہے، مینوں جیوندے جاگدے اپنے رب دے کول شرم کیوں نہ ہے؟ اے دے اندر جو ہویا سو ہویا، اے دا بڑا زور لایا۔ جناب یوسف علیہ السلام ایتوں نکلے نے، ایتوں دوڑے نے۔ اللہ پاک نے فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ كَذَٰلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ۔ اللہ پاک نے فرمایا
فرمایا جے ساری رحمت نہ ہوندی ساری برہان نہ ہوندی اللہ پاک نے فرمایا اگر میں اپنے نبی کی حفاظت نہ کرتا تے میرا یوسف جوان سی وہ بھی غلطی کر لیندا گناہاں تو بچان والا کون ہے اللہ دی ذات اللہ بچان والا جناب یوسف علیہ السلام نے بچایا پریشان ہو گیا یا اللہ میں تو بچا کے میں اللہ پاک نے فرمایا واستبق الباب وقدت قميصه من دبر والف يا سيدها على الباب قالت ما جزاء من اراد باهلك سوءا الا ان يسجن او عذاب اليم جناب یوسف علیہ السلام باہر نکلے زلیخا نے 7 دروازیاں نوں تالے لائے نے 7 دروازیاں نوں تالے لائے نے یوسف علیہ السلام باہر دوڑے نے اللہ پاک نے فرمایا واستبق الباب زلیخا نے کئی دروازے بند کیتے جب یوسف علیہ السلام دوڑے نے تے دروازہ ایک کوئی یا اللہ گل کی ہے فرمایا زلیخا کئیاں دے مرن والی یوسف ایک دے مرن والا زلیخا دے کئی دروازے یوسف دا عزیز مصر دی بیوی مشرکہ دے کئی دروازے او مشرکہ دے کئی دروازے مشرکہ دے کئی مشکل کشا مشرکہ دے کئی داتے مشرکہ دے کئی حج دروا مشرکہ دے کئی عبادہ دین والے مشرکہ دے کئی دنیا تارن والے مومنہ دا دروازہ اور بولو مومن دا دروازہ ایک کوئی ہے اللہ دے نبی نکلے نے واستبق الباب وقدت قميصه قد من دبر حضرت یوسف علیہ السلام دوڑے نے عزیز مصر دی بیوی پیچھے دوڑی ہے انہیں پیچھوں پھڑ کے کھچے آئے یوسف علیہ السلام باہر نکلے نے اگے ویکھیا تے الف یا سیدہ حالت الباب اگے عزیز مصر کھلوتا جیڑی اندر پہ کر لے لیندی سی نا اندر میں یوسف اللہ دا واسطے ایک باری میرے وال تک ایک باری ویکھتے صحیح جناب یوسف علیہ السلام فرماتے ہیں نال فریب لے آئی ہے مینوں نال فریب لے آئی ہے مینوں تے اندر وار زلیخا چھڈ پلا میں باہر جاواں نہ کر خوار زلیخا جد پیغمبر میں آپ پیغمبر نوجوانوں اپنی امی دی عزت ویکھیا کرو اپنے ابو دا مقام ویکھیا کرو چملا نہ ماریا کرو بے حیائیاں دا بدکاریاں نہ کریا کرو جناب یوسف علیہ السلام فرماتے ہیں جد پیغمبر میں آپ پیغمبر تے باپ پیغمبر میرا حق میرے وچ ٹھیک ارادہ اے نہیں زلیخا تیرا حضرت یوسف علیہ السلام دوڑے کہ دروازہ ایک کوئی جناب یوسف علیہ السلام باہر نکلے اگے عزیز مصر نوں ویکھیا تے دنیا بدل گئی جڑی اندر ترلے لیندی سی ہے تالک ایک باری تے میرے بال تک جناب یوسف علیہ السلام نے اندر نیویاں پائیاں نے یوسف علیہ السلام پریشان ہو گیا اللہ پاک نے فرمایا یوسف فکر نہ کر اندر تو میرا خیال رکھیا ہے باہر میں رب تیرا خیال رکھاں گا کیویں خیال کیتا اے باہر آ کے کہنے لگی قالت ما جزاء من اراد باهلك سوءا الا ان يسجن او عذاب اليم عزیز مصر دیکھو جنوں میں پالدی رہی ہاں جنیاں میں خدمتاں کردی رہی ہاں اے تیری عزت نوں پے گیا اندر ہور تے باہر اندر ہور اے جے عشق نرا فریب نرا دھوکا میری بے ایمانی نرا فراڈ اینو کی آندے نے اینو کہندے نے عشق اندر ہور تے باہر جس ویلے باہر آ کے بدل گئی تے جناب یوسف علیہ السلام پریشان ہو گیا تے آپ ہی کہنے لگی الا ان یسجن او عذاب علیم اینو کسے ڈوگی جیلے سٹنا چاہیے اینو کٹنا چاہیے اینو سزا ملنی چاہیے تے جناب یوسف علیہ السلام نے اندر کرا کے نا تے پھر سنا کر دیے یوسف اجے بھی مان جا محبت ہوندی ہے دواں پاسے عشق ہوندا عشق ہوندا
ایک پاس اللہ سانو محبت کرن دی توفیق عطا فرمائے۔ اب میں پچھلا جمعہ پڑھا دے ہی نا سیدھا قصور چلا گیا، قصور پروگرام سی کہ میں قصور شہر دے اندر آ گیا، میں آکھا قصور والےو تواڈے بابے دی گل سنا دیا، بابے بلے شاہ دی۔ انہوں نے آکھا عشق تے آتش دووے برابر، عشق تے آتش دووے برابر، تے کس دا تا ودیرا، اگ سارے ککھ تے کانے، عشق سارے تن میرا، تے اگ دا دارو پانی ہوندا، تے عشق دا دارو کیڑا، بھلیا چکا کدے خیر نال وسدا نہیں، جت عشق نے لا لیا ڈیرا۔ جس گھر دے اندر عشق آ جائے وہ گھر تباہ ہو جاتا ہے، جس محلے دے اندر عشق آ جائے وہ محلہ تباہ ہو جاتا ہے، جس پنڈ دے اندر عشق آ جائے اللہ دی قسم کنے پنڈ اجڑ گئے نے، میں انہاں دا تذکرہ نہیں کرنا چاہتا، جتے عشق آ جائے اوتھے تباہیاں ہو جاندیاں نے، وہ پنڈ برباد ہو جاندے نے، تے جڑے ایمان دے اندر عشق آ جائے ایمان بھی بولو نبی پاک دے نال محبت کرنی ہے، اللہ دے نال محبت کرنی ہے، اللہ دے ولیاں دے نال محبت کرنی ہے، اسی محبت کریں گے اور میں نبی پاک دے نال محبت کرنا، اللہ دی قسم میں نبی پاک نال اتنی محبت نہیں کر سکتا جتنی نبی پاک نو اپنی امت دے نال محبت ہے۔ نبی پاک نو اپنی امت دے نال کتنی محبت ہے، کدے کر دے دعاواں بہ کے یاراں دے وچ، کدی روندے کلے جا کے غاراں دے وچ، اتنا احساس سی امت دا پیر نو، ساری عمر دا رب نو مناوندا رہیا، جدوں قیامت دا دن ہوئے گا سارے کنڈ کر جان گے تے سفارش کون کرن گے؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ پھر میں گل مکدی مکا دیواں، تیرا میرا عقیدہ ہونا چاہیے تنوار دیواں تے منوار دیواں، تنوار دیواں تے منوار دیواں، مدینے دے چن تو میں جنوار دیواں۔ نہیں سمجھ آئی؟ نبی پاک دے نال محبت کرنے ہاں، ساری جان بھی قربان، ساڈا مال بھی قربان، ساڈے بال جان، ساری اولاد، پوری کائنات نبی دی محبت دے اندر قربان ہے۔ میں تنوار دیواں تے منوار دیواں، مدینے دے چن تو میں جنوار دیواں، او جن نو بھی کر کے دکھانوار دیواں، مدینے دے چن تو میں جنوار دیواں، ایسے نبی تو ختنوار دیواں، مدینے دے پھول تو چمنوار دیواں۔ میرا خیال تمہیں سمجھ نہیں آ رہی؟ ایسے نبی تو وطنوار دیواں، مدینہ ایسے نبی تو وطنوار دیواں، مدینے دے پھول تو چمنوار دیواں، میں اولاد پینا بھائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں، سردار جگ تو میں جگوار دیواں، او دی جتی تو میں پگوار دیواں۔ نبی پاک نال محبت ہے، ہر ایک دی ہے، میں اعلان بات کہنا، اللہ پاک نے ہر مومن دے دل دے اندر نبی پاک دی محبت پیدا کی ہے۔ میں آخر تے اعلان کر دینا چاہنا، اللہ دی قسم اٹھا کے کہنا، دعوے دے نال کہنا، اور اہل سنت بریلوی نو نبی پاک نال محبت ہے، دیوبندی نو نبی پاک نال محبت ہے، اہل حدیث نو نبی پاک دے نال محبت ہے، جنہیں نبی پاک دا کلمہ پڑھ لیا، اور میں کہنا جڑا نماز نہیں پڑھدا اونوں بھی نبی پاک نال، میں دیکھا جڑا شراب پیندا اونوں بھی نبی پاک نال محبت ہے۔ یہ وضاحت انشاءاللہ میں پھر کسی ویلے کراں گا کہ نبی پاک دے نال ہر ایک نو محبت ہے۔ یہ اللہ پاک نے اپنے نبی دی محبت مومناں دے دل وچ پائی ہے، لیکن نبی نال عشق بولو کی کرنا، کی کرنا،
اسی نبی پاک نال دی محبت نہیں کر سکتے جتنی نبی پاک نو ساڈے نال محبت ہے. اللہ پاک سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین. الحمد لله نحمده ونستعينه ونستغفره